الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک لئی بے شمار ان گن درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک لئی پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر
نبی علیہ الصلوۃ والسلام دے اہل بیت دا تذکرہ بیان ہو رہا سی، بالخصوص بنات مصطفیٰ نبی علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں دا، اور آج دس عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دے نواسیاں دا تذکرہ بیان کرن لگے ہیں۔ اللہ کی دعا ہے کہ اللہ سانو ساریاں نو پیغمبر دے اہل بیت دا نوکر، خادم اور غلام بنا دے وے۔ نبی علیہ الصلوۃ والسلام نو رب العالمین نے 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ مرضیاں میرے مالک دیاں، بیٹے دین والے نے بچپن جی واپس بلا لے، اور بیٹیاں جوان ہوئیاں آپ نے نکاح فرمائے۔ اور غور کرو، جدو انسان دی اپنی حقیقی اولاد بالخصوص بیٹے زندہ نہ رہ ہون، بیٹی نو اللہ بیٹے عطا فرمائے تے نانے نو اپنے نواسیاں نال دوتریاں نال پیار کنا ہوندا ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے نواسیاں نال پیار اور محبت اس انداز نال فرمایا، اگر یہ رون تے انہاں دا رونا مصطفیٰ نو بے قرار کر دیوے۔ بخاری اور مسلم دی روایت ہے، نبی علیہ الصلوۃ والسلام دے لخت جگر آپ دی نور نظر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا سفر دے اندر مصطفیٰ دے نال نے، اور سیدنا حسن و حسین دا رونا مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے کناں تک پہنچیا۔ آپ فرماندے نے، بیٹا یہ کیوں رو رہے نے؟ فرمایا، ابو جی پانی کوئی نہیں تے پیاس دی وجہ تو رو رہے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت حسن نو پکڑیا اور اپنے سینے نہ لگایا، اور قربان جائیے نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان مبارک حسن دے منہ وچ پا دی۔ حسن چوس رہے نے، خاموش ہو گئے۔ اللہ نے پیاساں دور فرما دیتیاں، اور پھر اس تو بعد حضرت حسین نواسہ مصطفیٰ نو نبی علیہ الصلوۃ والسلام نے سینے نہ لگایا، اور انہاں دے منہ وچ اپنی زبان نبوت پا کے انہاں نو چسایا، اور اللہ نے انہاں دیاں بھی پیاساں دور فرما دیتیاں۔ اور کون؟ حسن و حسین، اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام، جنہاں نو اپنی گود بٹھا کے اور پیار نال نہ اس طرح گھٹ کے سینے نہ لگا لینے، تے نال آقا فرماندے نے، یہ دوویں ہی میرے پھول نے، میں انہاں نال پیار کر رہا، خوشبواں سونگ رہا۔ اور کون؟ حسن و حسین، نبی علیہ الصلوۃ والسلام دے نواسے۔ نبی علیہ الصلوۃ والسلام ایک دفعہ نماز پڑھا رہے نے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سجدہ لمبا فرما دیتا۔ صحابی بیان کردے نے، مینوں ڈر لاحق ہویا، شاید کہ کتے یا وحی نازل ہو رہی ہے، یا اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام کتے اپنے رب العالمین نال ملاقات کروا سے دنیا چھڈ کے تے نہیں چلے گئے۔ فرماندے نے، میں تکیا، نبی علیہ الصلوۃ والسلام سجدے اندر نے، تے حضرت نواسہ مصطفیٰ حضرت امام حسن نبی علیہ الصلوۃ والسلام دے کمر مبارک دے بیٹھے نے۔ آپ نے انہاں دکھ دینا گوارا نہیں کیتا کہ اٹھیاں کتے ڈگ نہ جاون، پیارے پیغمبر نے سجدہ ہی لمبا فرما دیتا ہے۔ کون؟ حسن و حسین، اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام ممبر تے تشریف فرما نے تے خطبہ ارشاد فرما رہے نے۔
تے سامنے نظرہ پہیاں امام حسن و حسین نواسا مصطفیٰ علیہ الصلاۃ والسلام دے لمے لمے کرتے پہنے نے تے ڈگ دے نے پیر الجھ گیا قمیض نے تے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم ممبر تو تھلے اترے آپ نے اگے جا کے انہوں نے اٹھایا ایک نو لیا کے ممبر دے سجے پاسے بٹھا دیتا دوسرے نو اپنے کھبے پاسے بٹھا دیتا تے نال فرمایا اللہ ذوالجلال نے سچ فرمایا انما اموالکم و اولادکم فتنہ فرمایا نبی علیہ السلام نے فرمایا میرے حسن و حسین ڈگ رہے سن تے میرے کو ریا نہ گیا پیارے پیغمبر علیہ السلام نے خطبہ روک دیتا ممبر تو تھلے تشریف لے آئے نے انہاں نو اٹھایا لیا کے کول بٹھایا تے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر نے نال فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ کائنات دے لوگو اے میرے نواسے کوئی عام نواسے نہیں جے میرا حسن تے میرا حسین اللہ ذوالجلال نے جنت جان والے جننے بھی نوجوان نے انہاں ساریاں دا انہاں نو سردار بنا دیتا ہوئے انہاں دا سردار بنا دیتا ہوئے کون حسن حسین یارو جنہ دی عظمت دے کے آ کہنے جنہ دی نانی ورگی کائنات اندر کسے امتی دی نانی نہیں جے جنہ دے نانے ورگا کائنات اندر کسے دا نانا کوئی نہیں جے جنہ دی ماں ورگی کائنات اندر کسے دی ماں نہیں جے جنہ دے باپ جیسا کائنات اندر کسے دا باپ نہیں جے کون حسن حسین جنہ نو مربی ملے مشفق ملے تے ساری کائنات دے تاجدار علیہ السلام انہاں دیاں صحبتاں میسر آئیاں نے کون حسن حسین اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ جڑا میرے حسن نال پیار کرے اللہ تو اوندے نال پیار کری اللہ جڑا میرے حسین نال پیار کرے اللہ تو اوندے نال پیار کری اللہ جڑا انہاں تو نفرت کرے اللہ تو بھی انہاں تو نفرت فرما کون حسن حسین جنہ دی ماں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ تمام جنت اندر جان والیاں عورتاں دی سردار جنہ دے باپ فاتح خیبر شیر خدا علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے قربان جائیے کون حسن حسین نبی علیہ السلام جنہ نو اپنے کندھیاں تے اٹھایا کر دے اور نانیاں نو تے نواسیاں نال بڑا ہی پیار ہوندا ہے پر نانا قربان جائیے ساری کائنات دے امام علیہ السلام نے تے نواسا ساری کائنات دا شہزادہ وے نبی علیہ السلام نے نا کندھے دے بٹھایا تے مدینہ تو رسول دی گلی چو گزر دے پہنے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ انہاں دیاں نظراں پئیاں تے وے کے فرمان لگے نعم المرکب رکبت یا غلام او بچے کیسی تین عمدہ سواری میسر آئی ہے کہ جڑا پیغمبر علیہ السلام دے کندھیاں تے سوارے فرمایا کنی قیمتی اللہ تینوں سواری نصیب ہوئی ہے نبی علیہ السلام فرمان لگے نعم الراکب پیارے عمر جے سواری آلہ تے سوار بھی آلہ وے کائنات اندر اے ایسی عظیم جوڑی ہے جن دے ورگی کائنات اندر کسے ہور دی مثال نہیں دیتی جا سکتی اللہ ذوالجلال دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنے نواسے نال انج دا پیار فرمایا کہ نبی علیہ السلام نے فرمایا کہ میرے حسن حسین میرے وچوں نے تے میں انہاں دے وچوں ہاں کون حسن حسین اللہ ذوالجلال دے پیارے پیغمبر صلی اللہ
علیہ وسلم جدو دنیا تو رحلت فرما گئے پیارے ابو بکر صدیق دا دور آیا انہاں شہزادے نال پیار فرما رہے نے چلدیاں پیارے عمر دا دور آیا انہاں بھی انہاں نال پیار دی انتہا فرما دیتی ہے پیارے عثمان ذوالنورین دا دور آیا انہاں بھی انہاں دی عزت اندر انہاں دے احترام اندر کمی نہیں جی آن دیتی چلدیاں پھر وہ بھی ویلے آئے نے جدو سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ وقت امیر المومنین بن گئے نے تے چلدیاں 6 سال دا عرصہ گزرے آوے سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر دا صحابی بھی ہے سونے نبی دا دماد بھی ہے امیر المومنین بھی نے رمضان المبارک دا دوسرا عشرہ ختم ہونے والا ہے فجر دی نماز پڑھان واسطے کوفے دی جامعہ مسجد اندر جا رہے نے تے ایک بد وقت بے ایمان میرے پاک پیغمبر دے اہل بیت دا دشمن عبد الرحمن بن ملجم اٹھیا تے رات دی تاریکی ہے ہنیرے تو فائدہ اٹھا کے تے شیر خدا علیہ السلام دے سر مبارک تے نے وار کیتا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ زخمی ہو کے گر جاندے نے شور پیدا ہویا انہوں پکڑیا گیا وے پیارے علی المرتضی فرمان لگے اگر میں زندہ رہا تے آپ انہی سزا تجویز کرانگا اگر میں شہید ہو گیا تے قصاص اندر انہوں بھی قتل کر دیتا جائے 40 ہجری دے اندر سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ جامع شہادت نوش کر جاندے نے غلطی کوئی نہیں یارو گناہ کوئی نہیں کیے کہ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ خارجیاں دا صفایا فرما رہے نے کون علی المرتضی رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے عظیم دماد نے تے نماز فجر پڑھان واسطے آ رہے نے جدو دشمن لینا تے وار کیتا ہے اللہ ذوالجلال نے پیارے پیغمبر علیہ السلام نے کائنات دے لوگوں سب نالو عظیم موت شہادت دی موت آکھی ہے جتھے تے اللہ پاک نے انہوں فائز فرما دیتا ہے سن 40 ہجری اندر سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے نواسے نے انہوں امیر المومنین بنا دیتا گیا وے حجاز دا علاقہ بصرے دا علاقہ سرزمین مکہ معظمہ مدینہ الرسول ان علاقیاں تے سیدنا علی المرتضی دیاں حکومتاں نے آج سیدنا امام حسن نواسہ مصطفیٰ امت حکمران بن چکے نے شام دے علاقے اندر سیدنا امیر معاویہ دی حکومت تے کچھ کوفیہ سے جنہ بدبختہ نے اہل بیت نال انتقام لیندیاں ہویا زیادتیاں کردیاں ہویا انہاں جہنم دے کتیاں نے شام دے علاقے اندر علی المرتضی والخط لکھ دیتے نے یہ سارے خط پڑھ کے علی المرتضی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے امام حسن و روانہ فرما دیتے نے کہ امام حسن تیرے باپ علی المرتضی نال جس طرح میری سلاوے پیاریا تیرے نال بھی اسی طرح پیارے تیرے نال بھی انہاں شرائط صلح چل دی آ رہی ہے اے جڑے کوفی نے شر پسند عناصر انہاں دے خطوط سیدنا امیر معاویہ نے حضرت امام حسن و روانہ فرما دیتے نے امام حسن نے جدو خط پڑھے نے انہاں دیاں بے وفائیاں دا اندازہ ہو رہے آوے تے حضرت امام حسن فرمان لگے کاش وقت انجدہ آ جاوے ساری امت دا کوئی حکمران ہوئے اے نا مصالحہ دی امادگی دا جدو اظہار فرمایا کہ اے بات سیدنا امیر معاویہ تک پہنچ گئی ہے امیر معاویہ
قربان جائیے نبی علیہ الصلوۃ والسلام دا صحابی ہے، کاتب وحی بھی ہے، ابو سفیان دا بیٹا وے، میرے پاؤ پیغمبر دی زوجہ محترمہ سیدہ ام حبیبہ دا پائی ہے، تے امیر معاویہ شام چو چلے کوفے اندر عراق دی سرزمین اندر آئے نے، تے امام حسن نال ملاقاتاں فرمائیاں نے، امام حسین نال ملاقاتاں فرمائیاں نے۔ امام حسن قربان جائیے نبی علیہ الصلوۃ والسلام نے جنہاں دے متعلق پشین گوئی فرمائی سی، فرمایا ھذا ابنی سید الناس، کائنات لوگو آ میرا بیٹا حسن لوگاں دا سردار ہے، ان دے ذریعے اللہ مسلمانہ دیاں دو جماعتاں دا آپس سے صلح فرما دیں گے۔ امام حسن حکومت کر دیا، اجے 6 ماہ دا عرصہ گزرے آوے، امام حسن نے سیدنا امیر معاویہ نو بلایا، قربان جائیے جلاء العیون اندر لکھے آوے، حضرت امیر معاویہ نو اپنے باپ علی المرتضیٰ دے ممبر تے بٹھایا، آپ انہاں دے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے، فرمایا ویر حسین تم بھی انہاں دے ہاتھ بیعت کر کہ جنہاں نو امیر تیرے بھائی وڈے نے تسلیم کر لے آوے تم بھی تسلیم کر، انہاں بھی بیعت فرمائیے۔ چلدیاں سارے عمائدین امیر معاویہ دے ہاتھ بیعت فرما رہے نے، امام حسن رضی اللہ تعالیٰ عنہ سیدنا امیر معاویہ دے حق اندر حکومت و دستبردار ہو چکے ہیں۔ سن 41 ہجری شروع ہوئی ہے تے ساری امت دے حکمران سیدنا امیر معاویہ بن چکے نے۔ ہن جڑے کوفے دے رہن والے انہاں نوں یہ گل کتوں وارا کھاوے، انہاں دے وچوں بے ایمان ایک بدبخت اٹھدا وے، امام حسن رضی اللہ تعالی عنہ مسجد اندر نماز پڑھان لگے، انہیں تھلوں مصلی ہی کھچ لے آوے، پھر ایک بے ایمان نے حملہ کیتا، نیزہ لے کے امام حسن دے ران تے زخم کیتا، ایک بدبخت نے خباثت دی انتہا کر دیتی ہے، اس لعین نے خباثت دی حد کر دیتی ہے، کہنے لگا السلام علیکہ یا مذل المؤمنین، استغفر اللہ معاذ اللہ، کیا مومنوں نو گمراہ کرنے والے تیرے دے سلام، اے جلاء العیون اندر باتاں موجود نے۔ تے امام حسن نو جدو اندازہ ہو چکے کسی نے وار کیتا حتیٰ کہ ایک بدبخت نے اتھوں تک ظلم کیتا وے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا نواسا کوڑے تے سوارے، گال وچ چادر ہے، سیر تو چادر پکڑ کے پلو پکڑ کے انہیں کھچ کے کوڑے تو تھلے پھینک دیتا وے۔ امام حسن رضی اللہ تعالیٰ عنہ، امام حسین رضی اللہ تعالیٰ عنہما جدو یہ حالات ویکے کوفے نو خیر باد کیا تے نانے دے شہر مدینہ اندر واپس تشریف لائے نے۔ چلدیاں امام حسن رضی اللہ تعالیٰ عنہ 49 ہجری دے اندر مدینہ تو رسول اندر امام حسن فوت ہوئے نے۔ بعض مسعودی رافضی یہ گل لکھدا ہے 343 ہجری جے فوت ہویا، کہنے لگا کہ امام حسن نو زہر دیتا گیا، زہر دین والا کون ہے؟ جادہ بنت اشہس، جادہ بنت اشہس، وہ کون ہے؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بھانجی۔ ایتھوں تک انہاں کوفیاں نے اہل بیت تے خلفائے ثلاثہ دے متعلق اپنیاں زبان درازیاں کیتیاں، حالانکہ امام حسن رضی اللہ تعالیٰ عنہ 2 ماہ بیمار رہنے، پھر آخر اللہ ذوالجلال والاکرام نو پیارے ہو چکے نے۔ زہر دا قصہ عام مفسرین مؤخرین بیان کر رہے ہیں۔ خیر اللہ ذوالجلال دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا اے نواسا جدو دنیا تو چلا گیا آوے تے انہاں ہی کوفیاں نے امام حسن ورگلانا شروع کر دیتا ہے کہ جناب امیر معاویہ دی بیعت توڑ دے، وہ فرمان لگے امام حسین میرے نانے نے وفا دا سبق دیتا ہے، بے وفائی دا سبق نہیں دیتا۔
ਆਹਦ ਨੂੰ ਨਿਭਾਉਣ ਦਾ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਵੇ, ਬਦ ਅਹਦੀ ਦਾ ਹੁਕਮ ਨਹੀਂ ਦਿੱਤਾ। ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੇ ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਕੁਰਬਾਨ ਜੀ ਨਵਾਸੇ ਨੇ ਜਦੋਂ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਵੇ, ਇਹ ਕਹਿਣ ਲੱਗੇ ਜਨਾਬ ਮੁਆਹਦਾ ਤੇ ਤੁਹਾਡੇ ਭਾਈ ਹਸਨ ਨੇ ਕੀਤਾ, तुसां ते नहीं कीता। फरमाया जिंदे नाल मेरे भाई ने मुआदा कीता, सुलो कीती है, उनदे नाल हुसैन दी भी सुलावे। चलदियां 50 हिजरी दा अरसा आ गया वे। अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु वक़्त अमीर अल मोमिनीन ने बाज़ आइज़्ज़ा ने मशवरा दिता वे, प्यारे अमीर मुआविया जिवें अली उल मुर्तज़ा तुहाडे मां बहन पहले जंगे जमल ते जंगे सफीन हो चुकियां ने, जिंदे अंदर 1 लाख मुसलमान शहीद हो गए ने। किते आने वाले वक़्त अंदर इंज दा सानिहा रूनमा ना हो जावे, तुसी अपनी जिंदगी अंदर अपना वली अहद किसे नूं मुकर्रर कर दिओ। अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु ने 50 हिजरी दे अंदर अपना बेटा जिंदा नाम यजीद 38 साल दी उम्र, 28 साल की उम्र अंदर इन वली अहद मुकर्रर कर दिता वे। जिंदगी दे अंदर लोगों को बैत भी ले लईए, कईयां ने बैत नहीं की थी। इन्हां दे अंदर हज़रत इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु भी ने, इन्हां दे अंदर हज़रत अब्दुल्ला बिन जुबैर भी रज़ी अल्लाह तआला अन्हु भी ने। इन्हां जुबैर हज़रत बैत ना करन वालियां दे अंदर हज़रत अब्दुल्ला बिन उमर भी रज़ी अल्लाह तआला अन्हु, हज़रत अब्दुल्ला बिन अब्बास किबार सहाबा मौजूद ने। चलदियां सन 60 हिजरी के अंदर अमीर मुआविया दुनिया तो रहलत फरमा गया। सन 60 हिजरी के अंदर 20 साल पूरी उम्मत के हुक्मरान रहे। अमीर मुआविया हज़रत हसनैन करीम रज़ी अल्लाह तआला अन्हुमा, इन्हां दा दौर आपस में बड़ा सुनहरा फिर दौर गुजरिया। सन 60 हिजरी अंदर जदों अमीर मुआविया दुनिया तो टुर गए ने, यजीद वक़्त दा उम्मत दा हुक्मरान बन गया वे। इन्हें अपने गवर्नर वाल पैगाम भेज दिता वे, अमीर मुआविया मेरा बाप दुनिया तो चला गया वे, तुसी सारे मेरी बैत करो। बैत लैन वास्ते इन्हें अपने गवर्नर वाल खत भेज दिते ने। मदीने दा गवर्नर उकबा बिन वलीद उन्हां दिनां दे अंदर खत लैके आने वाला आया। रात दा टाइम है। हज़रत इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु और इन्हां तो अलावा हज़रत अब्दुल्ला बिन जुबैर रज़ी अल्लाह तआला अन्हु, इन्होंने वक़्त के गवर्नर ने कसरे इमारत अंदर बुलाया। रात का टाइम इन्हें भी समझदा कोई गल बड़ी अहम हैगी है। हज़रत इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु फरमान लगे, अब्दुल्ला बिन जुबैर इंज लगता है कि अमीर मुआविया फौत हो गए, दुनिया तो रहलत फरमा गए ने। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। सहाबी मुस्तफ़ा वे कह लगा चलो सुनने गल, तो गवर्नर कह लगा उकबा बिन वलीद कह लगे जनाब अमीर मुआविया दुनिया तो टुर गए ने, यजीद वास्ते बैत करो। फरमा लगे सानू हुणे उन्हें पता चलिया, सोचने का मौका दिता जाए। कह लगा जी मौका नहीं दे सकता, फिल फौर बैत करो। हज़रत इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु फरमान लगे, और यार अजे तो हुणे ही सानू पता चले आवे, कोई टाइम दे सानू सोचो विचार करन दा, मशवरा कर लईए। कह लगा तुहाडे कोल सुबह तक वास्ते टाइम है, 3 शबान की तारीख है। इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु नाल अपने भतीजियां नूं लिया, बेटियां नूं लिया, भांजियां नूं लिया, अहले बैत अफराद लैने मक्का छड़िया, मदीना तो रसूल छड़िया, मक्का मौज़म अंदर आ गए ने। 3 शबान तो चले तो मदीना तो रसूल नूं अलविदा कह के मक्के अंदर क़याम पजीर हो चुके ने। इधर कूफे के लोगों नूं पता चलिया इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु ने यजीद की बैत नहीं की थी। इन्हां खत लिखने शुरू कर दिते ने इमाम हुसैन वाल, 1 2 3 4 5 10 नहीं, हत्ता कि
18,000 خط مدینہ تو رسول دے اسے شہزادے وال مکہ معظمہ دی دھرتی تے بھیجے جا رہے ہیں کہ تسی ساڈے کول آ جاؤ، اسی تہاڈی بیعت کرنے ہاں، تانوں اپنا امیر المومنین بنا لینے ہاں۔ تے امام حسین جدو خط آئے نا تے انہاں تحقیق کرن واسطے مشورہ کیتا، مشورے اندر بات آئی اپنا کوئی نیاب بنا کے تسی کوفے اندر بھیجو نا تاکہ لوگاں دے حالات تو آگاہ ہو سکیے کہ لوگاں دے انداز کی نے، اہل بیت نے پیار تے محبتاں کنیاں نے۔ توجہ فرمایا جے حضرت امام حسین نے اپنے قربان جائیے حضرت مسلم بن عقیل، سب کہہ دو رضی اللہ تعالی۔ مسلم بن عقیل تائے دا بیٹا لگدا ہے، حضرت علی المرتضیٰ حضرت عقیل ابو طالب دے بیٹے نے۔ تے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نواسے نے مسلم بن عقیل نو روانہ فرما دیتا ہے، جاؤ جا کے کوفے اندر ویکھو لوگاں دے انداز کی نے۔ ادھر مسلم بن عقیل چلدیاں کوفے دے علاقے اندر پہنچائے نے تے لوگاں نے اہلا و سہلا آکھیا، بیعت کرنی شروع کر دیتی ہے۔ چلدیاں 40,000 کوفے دے لوگاں نے امام حسین واسطے مسلم بن عقیل دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر دیتی ہے۔ تے ادھر مسلم بن عقیل نے خط لکھ دیتا وے اپنے بھائی حضرت امام حسین وال، خط اندر کنایتاً بات لکھی ہے کہ فصل پک گئی ہے، کٹائی دا وقت تیار ہے، آ جاؤ تسی بھی۔ حضرت مسلم بن عقیل نے جو خط روانہ فرما دیتا وے تے کوفے دا جڑا گورنر ہے اندہ نام نعمان بن بشیر ہے، اے بڑا نرم طبیعت دا آدمی ہے، انہیں نبی علیہ السلام دے اہل بیت نرمی کیتی ہے۔ چلدیاں 40,000 کوفے دے شیعہ نے حضرت مسلم بن عقیل دے ہاتھ دے بیعت کر لئیے۔ چلدیاں یزید نو بھی پتہ چل گیا وے کوفے دے حالات اندر گڑبڑ آ رہی ہے، انہوں پتہ چلیا اتھوں دا گورنر نرم طبیعت ان دی نرمی تو مسلم بن عقیل فائدہ اٹھا کے تے ایک فوج تیار کر رہا وے۔ انہیں فی الفور ایک خط لکھ دیتا وے جڑا جناب بصرے دا گورنر جن دا نام عبید اللہ ابن زیاد ہے، کہنے لگا فی الفور کوفے اندر چلا جا، نعمان بن بشیر نو معزول کر کے تے اقتدار اپنے ہاتھ اندر لے لے۔ 18 بندے لے کے عبید اللہ ابن زیاد بصرے دے علاقے چو چلیا، انہیں اپنے سر تے پگ بنی ہے تے پلو نال منہ لپیٹے آوے، اکھاں نظر آ رہی نے، کوفے دی گلی گلی وچوں گزردا پہ آوے، سارے کوفے دے لوگ باہر نکلے اندہ استقبال کر رہے نے۔ انہاں سمجھیا نواسہ مصطفیٰ آ گئے نے، انہاں سمجھیا امام حسین آ گئے نے، اگے ود کے سلام لے رہے نے، السلام علیکہ یا ابن رسول اللہ، نبی دے نواسے تیرے تے سلام ہوئے۔ پورا ایک لو لشکر دی صورت اختیار کر چکے ہے، جمع غفیر ہے۔ اگے عبید اللہ ابن زیاد نال 18 بندے ان دے دربار دے انہاں نو نال لے کے ادھر مسلم بن عقیل پیچھے نے۔ چلدیاں جدو یہ پہنچیا قصر عمارت کوفے دی دروازے تے، اندہ جرا گورنر نعمان بن بشیر انہیں دار العمارت نو تالا لگا دیتا وے۔ کی سمجھا کہ فیصلہ کوئی دمشق جو آئے دا اے دے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آئے، دروازہ بند کیتا ہے جی، نہیں کھولن دی اجازت ہے۔ خیر پھر سوچیا کہ نبی علیہ السلام دا نواسا تے میں تالے لاواں، انہیں تالا کھول دیتا، دروازہ کھولیا، اے اگے ودیا جا کے نا تے نعمان بن بشیر نو معزول کر کے سارے اختیارات اپنے ہاتھ لے لے تے پلو منہ تو تھلے کیتا تے لوگ دنگ رہ گئے۔ اساں تے سمجھے ہے مسلم بن عقیل نے جڑا خط بھیجیا ہے بھائی
حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ والے یہ تو عبید اللہ ابن زیاد آ گیا ہے، انہیں اعلان کیتا ہے جنوں جان پیاری ہے ہنے تو واپس چلا جاوے، مسلم بن عقیل دی بیعت توڑ دے وے۔ لوگ نٹھنا شروع ہو گئے، 1 2 3 5 نہیں، ہزاراں دی تعداد اندر 3200 بندہ دروازے تے باقی رہ گیا وے۔ مسلم بن عقیل بھی چلے گئے نے، جا کے عروہ بن حانی دے گھر وچ روح پوش ہو گئے نے۔ انہیں جناب اعلان کر دیتا وے، جڑے وڈے وڈے بندے کوفے دے نے کہنے لگے لوگو چھت تے چڑھ جاؤ، اپنے اپنے قبیلے دے بندیاں نو سمجھاؤ نا، انعام چاہیے جے تے مسلم بن عقیل دی بیعت توڑ دے وہ، وگرنہ تانوں سارے میں قتل کر دیواں گا، قید کر دیواں گا، سزاواں دیواں گا، ذلیل کراں گا۔ لوگ بیعت توڑ دیاں شروع کر دتیاں نے۔ حضرت مسلم بن عقیل ظہر دی نماز پڑھان لگے، بندہ 32,000 ہے، جناب بندے پیچھے چلدیاں ڈٹھنے شروع ہو گئے نے۔ عصر تے مغرب تے عشاء دا ٹائم آیا، نماز تو فارغ ہوئے، سلام پھیر کے پیچھے ویکھیا، ایک بھی کوفی نظر نہیں آیا۔ رات دا ٹائم ہے، مسلم بن عقیل جیڑا عروہ بن حانی دے گھر اندر قیام فرمایا اسے جگہ تے چلے گئے نے، تے جیڑا بے ایمان عبید اللہ ابن زیاد ان دے جسوس گلیاں بازاراں دے اندر مسلم بن عقیل نو لبدے پے نے، تے پتہ کوئی نہ چلیا۔ ان ایک بندہ جسوس تیار کیتا وے، کہنے لگا جسوس نو آ پھڑ 3000 درہم، جا کے کوفے اندروں باہروں دی اندر داخل ہوئی، کہنے میں اہل بیت نال بڑا پیار کرن والا واں، میں امام حسین دا عقیدت مند ہاں، مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کرن واسطے آیا واں، مینوں کوئی بندہ انہاں دا تا پتہ دس دے وے۔ لوگ سادیاں دسن والیاں دسیا عروہ بن حانی دے کرنے، یہ چلدیاں مسلم بن عقیل کول آیا، 3 دن آندا رہیا تے جاندا عبید اللہ ابن زیاد کو رہیا وے۔ تیسرا دن آیا، وہ اسے عبید اللہ ابن زیاد نے عروہ بن حانی نو بلایا، کہنے لگا دسنا مسلم بن عقیل کتھے وے؟ کہنے لگا مینوں تے پتہ ہی نہیں۔ کہنے لگا دسنا تیرے گھر اندر موجود نے؟ کہنے لگا مینوں کوئی پتہ نہیں۔ جسوس سامنے لیا کے پیش کر دیتا وے، دسنا بندے نو جاننا ہے تے گل لبدی گئی ہے۔ چلدیاں گلاں ظاہر ہون لگ پیاں، حضرت مسلم بن عقیل نو بھی پتہ چل گیا وے۔ ادھر بے ایمان نے عروہ بن حانی نو اپنے محل دی چھت تو گرا کے انہاں نو شہید کر دیتا وے۔ انہیں فورس دے بندے بھیجے نے مسلم بن عقیل نو گرفتار کیتا جائے نا، یہ گرفتار کرن واسطے آئے نے۔ مسلم بن عقیل نے انہاں نال مقابلہ کیتا، ایک بدبخت نے تلوار ماری، مسلم بن عقیل دا ہونٹ اڈ گیا وے، زخمی ہو کے دیوار دے سہارے نال بہ جاندے نے۔ پانی منگیا پین واسطے، انہاں پانی دیتا، پین لگے وچ ہونٹاں جو خون دیاں تیریاں چل پیاں نے، پانی دا رنگ سرخ ہو گیا، پینا چاہیا تے پھر رکھ دیتا وے۔ انہاں نو گرفتار کیتا گیا وے، عبید اللہ ابن زیاد دے سامنے پیش کیتا گیا وے، تے حضرت عبید اللہ حضرت مسلم بن عقیل نبی علیہ السلام دے نواسے دا سفیر نے ویکھیا، او کل تک جڑے میری بیعت کرن والے سن اج سارے دے سارے عبید اللہ ابن زیاد ملازم بنے ہوئے نے۔ فرمان لگے کوئی بندہ یہ احسان کرے نیکی کرے کہ فوراً امام حسین رضی اللہ تعالیٰ عنہ وال خط روانہ کر دے وے، پیغام پہنچا دے وے کہ اے سارے دے سارے کوفی بے ایمان ہو چکے نہیں، انہاں بے وفائیاں کر دتیاں نہیں، انہاں دھوکھا دیتا ہی دگا دیتا ہی۔ پیارے حسین اے تے کوفے اندر نہ آویں، اگے تے انہاں دیاں نظراں تیرا انتظار کر دیاں سن، پر آج انہاں دیاں تلواراں تیرا انتظار کر دیاں نہیں۔ ادھر امام حسین 8 ذوالحجہ 2 شعبان مدینہ تو رسول نو چھڈیا مکے اندر پہنچے نے۔ 8 ذوالحجہ دی تاریخ ہے
تے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ مدینہ الرسول چو چلے نے 4 مہینے تک امام حسین نے مکے اندر قیام فرمایا ہے. ان دے اندر 18,000 خط پہنچ چکے سن. چل پیا قافلہ لے کے اہل بیت دا، ساتھیاں روکیا. حضرت عبداللہ بن عباس فرمان لگے مہار پکڑ لئی امام حسین کوفے نہ جا، جنہ تیرے باپ کو وفا نہیں کی تھی، تیرے بھائی نال وفا نہیں کی تھی، تیرے نال وفا کیویں کرن گے. بڑے ساتھیاں نے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ روکنا چاہیا، پر اللہ پاک دے فیصلے اٹل نے. وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ. اللہ فرما رہے ہیں کائنات دے لوگو جو تسی چاہو او نہیں ہویا کردا، او ہوندا جو عرش والا رب چاہندا وے. امام حسین اپنے اہل بیت دے 22 افراد لے کے 50 افراد نے جنہ وچ انصار دے لوگ نے، انہاں دے نال اہل بیت نال پیار کرن والے 72 افراد نے. جناب مدینہ الرسول چو جان والا قافلہ 4 ماہ مکے اندر اج 8 ذوالحجہ تو اتھوں چلے آوے. 8 ذوالحجہ چلدیاں محرم الحرام دا مہینہ آ چکے آوے. کربلا دے میدان اندر پہنچ رہے نے. ادھر عمر بن سعد انہوں آرڈر آ گیا وے یزید دی طرف 4,000 دا لشکر لے کے تے امام حسین دا راہ روکن واسطے جا کے پورے کوفے دا علاقے دے راواں تے پیرے متعین کر دے. 4,000 دی فورس لے کے عمر بن سعد آیا تے چلدیاں رستے اندر مقام سعالبیہ تے حضرت امام حسین نو پیغام پہنچ جاندا وے. مسلم بن عقیل نو مکے انہاں کوفے والیاں نے شہید کر دتا وے، ابن زیاد نے شہید کر دتا وے. اور مسلم بن عقیل جدوں کوفے اندر آئے نے نال 2 بیٹے جڑے ضد کر کے اپنے ابو دے نال آئے سن. ایک دا نام عبداللہ، بعد نے دوسرا نام قاسم بیان کیتا، اے بھی نال نے. تے جدوں انہاں ویکھیا ساڑھے ابو مسلم بن عقیل نو گرفتار کر کے لے گئے نے، انہاں کوفے دا علاقہ چھڈیا. رات دی تاریکی اندر باہر دور جا کے ایک ریت دے ٹیلے تے بیٹھے ہوئے نے. تے سرخ ابن زیادہ سپاہی آیا، کہنے لگا تسی کون جے؟ کہنے لگے اسی مسلم بن عقیل دے بیٹے ہاں. اس بدبخت انہاں نو گرفتار کیتا. کہنے لگے کون جے کتھوں آئے جے؟ کہنے لگے اسی مسلم بن عقیل دے بیٹے ہیں لا وارث، سانو کوئی نہیں مکے پہنچان والا، کول ابو بھی نہیں کول امی بھی نہیں، کوئی ویر نہیں کندے چان والا. انہاں نوں اس بدبخت نے شہید کر دتا وے. چند دن گزرے حضرت امام حسین نے اپنے 2 الچی روانہ کیتے. 2 الچی، ایک دا نام قیس بن مسہر تے دوسرا عبداللہ بن حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ حضرت امام حسین دا رضائی پائیے تے انہاں نوں گرفتار کر دتا گیا وے. کربلا دے کوفے دے علاقے اندر پہنچ دیا ہی کوفے دے میدان اندر پہنچ دیا انہاں دوواں نوں گرفتار کر دتا گیا وے تے ابن زیاد دے سامنے پیش کیتا گیا وے. تے ابن زیاد کہن لگا جاؤ جا کے محل دی چھت انہاں نوں گرا دیو. تے حضرت امام حسین دا رضا بھائی جیڑا وے اینو بھی شہید کر دتا گیا وے. تے دوسرے جیڑے حضرت عبداللہ نبی علیہ السلام دے نواسے دے جیڑے ساتھی الچی آن والے اے جو زمین تے گرے نے تے انہاں دے جناب سسکیاں لے رہنے، لمے لمے سا لے رہنے. تے ایک بدبخت بے ایمان کوفے دا رہن والا جن دا نام عبد المومن بن عمیر، انہیں کھنجر پکڑیا تے حضرت عبداللہ نو ذبح کرنا شروع کر دیتا وے. لوگ کہنے لگے وہ بدبخت آئے کیڑا کام چنگا کیتا ہی. کہنے لگا میں ان دی دکھ وے کہ میں تو برداشت نہیں ہویا تے میں نو آرام پہنچان واسطے ذبح کیتا وے. اینا کوفیاں دیاں اہل بیت نال محبتاں
غور کر ذرا نے انہاں دیاں بولیاں انہاں بدبختاں نے نواسا مصطفیٰ نو 18,000 خط دے کے اپنے وال دعوت دیتی ہے۔ امام حسین چلدے ہیں جدو کوفے دی سرحد تے پہنچے نے تے عمر بن سعد 4,000 فوج لے کے انہیں محاصرے کیتے ہوئے نے، سارے راواں تے پیرے لائے ہوئے نے۔ ایک ہے چلدے ہیں امام حسین نال جدو ملاقات ہوئی ہے، امام حسین نو کہن لگا تانوں کوفے دے اندر جان دیاں اجازتاں نہیں جے۔ امام حسین نے تو سواریاں دے رخ موڑے، چلدے کربلا دا میدان آیا، ریتلا علاقہ وے، بیابان، ریگستان، بنجر سرزمین ہے، لاگے دریا فرات دا کنارہ ہے۔ امام حسین نے اتنے اپنی سواریاں روکیاں، خیمے لگا دیتے گئے نے، مستورات دے خیمے نے، اگے قربان جائی اپنے ساتھیاں دے خیمے۔ تے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے عمر بن سعد گل وے جان دے جے میں کہوں نا، پتہ ہے جی نواسا مصطفیٰ وے۔ فرمایا تانوں پتہ نہیں، اللہ ذوالجلال دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے میرے نال کنے پیار فرمائے نے، کتے مینوں اپنی ران تے بٹھانا تے میرے بوسے لینے، انہاں ہونٹاں نوں مصطفیٰ چوسیا کردے سن۔ کدی میرے پاؤ پیغمبر علیہ السلام نانا جان نے یہ بھی بشارتاں سنائیاں نے کہ حسن و حسین جنتی نواباں دے شہزادے تے سردار نے۔ یہ ساریاں گلاں سن رہے نے۔ انہاں دے ایک ملازم ہے کمانڈر جندا نام حر بن قیس ہے، اندے دل دی دنیا اللہ نے بدل دیتی ہے۔ فوراً یزید دیاں فوجاں نوں چھڈیا، عمر بن سعد دے لشکر نوں چھڈیا تے امام حسین دے لشکر اندر شامل ہو گیا وے۔ امام حسین فرمان لگے حر تو دنیا چ بھی آزاد ہے، قیامت نوں بھی آزاد ہوئے گا۔ حر دا معنی آزاد۔ تے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے قربان جائیے، اے نواسا مصطفیٰ نے 72 افراد نے خیمے لگا دیتے گئے نے، انہاں دا محاصرہ کیتا جا رہا وے۔ ادھر بدبخت بے ایمان جہنم دا کتا شمر ذل جوشن اے بھی اپنی فوجاں لے کے آ گیا وے۔ 22,000 دا لشکر تے ادھر 72 افراد نے، جنہاں دے اندر 6 ماہ دے بچے، جنہاں دے اندر 60 70 80 سال دے وڈیرے بزرگ، جنہاں دے اندر 11 سال دے نوجوان جناب ابھردے ہوئے لڑکپن دی زندگی والے بزرگ بچے، یہ سارا لشکر 72 افراد تے مشتمل ہے۔ تے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اے نواسے اہل بیت ذرا توجہ کریا جے کہ بھروسہ انہاں کوفیاں تے کرنا ہے کہ جنہاں اندر وفا نام دی چیز کوئی نہیں۔ اے کوفے دا علاقہ عراق دی سرزمین، اے وہی لوگ نے کہ جنہاں سیدنا ابراہیم علیہ السلام نو آگ وچ جلان واسطے بالن کٹھے کیتے، اے وہی بے ایمان تے بدبخت قوم چلدی آ رہی ہے جس نو نینوا بستی کہا جاندا وے، جنہاں وال اللہ ذوالجلال نے سیدنا یونس علیہ السلام نو مبعوث کیتا۔ قوم دیاں نافرمانیاں تو پریشان ہو کے اللہ دا پیغمبر انہاں نو الوداع کہہ کے تے ٹر پیندا وے۔ چلدیاں دریائے فرات دا کنارے تے آئے نے، کشتی جے سوار ہوئے، کشتیاں ہچکولے کھا رہی ہے، واقعہ بے شمار موقعوں تے تساں سنیا وے۔ اے وہی قوم ہے فجر دی نماز پڑھان واسطے سیدنا علی المرتضیٰ جا رہے نے، جنہاں تے نوار کر کے شہید کر دیتا۔ اے وہی بے ایمان نے جنہاں امام حسن دے کولو مصلی مصطفیٰ کھولے آوے، جنہاں دے تے نیزے دے وار کیتے نے۔ آج 18,000 انہاں خط دے کے بھیجیا، بلایا وے امام حسین، 18,000 خط بھیج کے تے اپنی محبت دے اظہار کرن والے ابن زیاد 18 فوجی لے کے آیا وے، کتھے 40,000 ہے، کتھے 18 بندے، انہاں سارے نے اندے مقابلے اندر آون دی زحمت ہی گوارا نے یہ کی تھی۔ وہ 18 بندے ایک ایک تلوار دے کیڑیاں کوپا LMG دا دور سی کہ انہیں جناب اینٹی ایئر کرافٹ گناں فٹ کر دیتیاں نے۔ 18 بندے 40,000 شیعہ نے کوفہ
کہ جنہ حضرت مسلم بن عقیل دے ہاتھے بیعت کی تھی، ایک دھمکی لائی ہے جنوں جان چاہیے چلا جائے، سارے نس دے گئے۔ تے آج وہ میدان کربلا آیا کہ جتھے نواز صاحب مصطفیٰ اہل بیت اہل اتحاد دے افراد لے کے خیمہ زانے تے سارے فوجاں کے تاراں دے اندر سامنے مقابلے کرنے واسطے آئے نے۔ ابن زیاد بے ایمان آرڈر دے رہے آوے عمر بن سعد نو، کہنے لگا عمر فوری طور تے حسین اگر میرے ہاتھے بیعت کرے یزید دی بیعت تصور ہوئے گی تے اینو فیصلہ اندے متعلق سوچیا جائے گا، اینو راہ دتا جائے گا، وگرنہ اینو اتھو جان نہیں جے دینا۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے 40,000 کوفیاں دے جڑے خط نے اے بورے چکے نے لیا کے میدان اندر ڈیل دیتے نے، ایک ایک دا خط پکڑیا پڑھ کے نہ لیا فلاں بن فلاں ہے وے تواڈے جی ہے وے، تسیں خط لکھیا سی جی غلطی ہو گئی ہے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ایک ایک دا نام لے لے پوچھیا تے ادھر عمر بن سعد سامنے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ 3 شرطاں پیش کیتیاں نے۔ پہلی شرط ہے وے میں واپس مکے چلا جانا وا، جے اے نہیں منظور اسلام دی سرحد تے چلا جانا وا، کافراں لڑدا لڑدا شہید ہو جاواں، جے اے بھی منظور نہیں میں یزید کو بھیج دیتا جائے دمشق اندر، کہنے لگے بھی منظور نہیں۔ شمر آیا کہنے لگے ابن زیاد جے حسین بچ کے اج ساڈے کولو چلا گیا تے پھر انہیں ساڈے قابو نہیں جے آنا، اندے کولو ایتھے ہی بیعت لو یا اندے نال مقابلہ کریے، اینوں ایتھوں زندہ سلامت اساں جان نہیں جے دینا۔ آیا نال آیا آرڈر لے کے آیا کہ ہنے ہی بیعت کرو۔ امام حسین فرمان لگے سر کٹ سکدا، گردن کٹ سکدی ہے، چک سکدی۔ انہیں فوجاں تیار کر دیتیاں نے تے کہنے لگے حل من مبازرن، آؤ مقابلہ کرنے واسطے کون اگے آئے گا۔ ایک ایک آ رہا ہے شہید ہوندا جا رہا ہے، جیڑا آیا ہے واپس مڑ کے امام حسین دے خیمے وال نہیں جاندا، ان دی لاش چک کے لے جایا کر دینے۔ 1 2 3 4 5 7 50 ساتھی امام حسین رضی اللہ تعالی عنہ نال پیار کرن والے اپنی جاناں دے نذرانے پیش کر گئے نے۔ 22 افراد اہل بیت دے نے، ان آ کے بدبختاں بے ایماناں نے نہر فرات دا پانی بند کر دیتا وے، کہنے لگا اتھوں جا بھی نہیں سکدا، نہ اگے جا سکدا نہ پیچھے ہٹن دینا وے، کھانا بند کر دیتا گیا، پانی بند کر دیتا گیا وے۔ انہاں بدبختاں بے ایماناں نے 3 دن گزر گئے نے، امام حسین دے ساتھیاں تک پانی دا ایک قطرہ بھی نہیں جے پہنچیا۔ آخر ایک دن خیمے چو آواز آئی ہے، چھوٹا جہا بچہ جن دا نام علی اصغر ہے، اجے 6 ماہ دا وے، فرمایا سیدہ زینب امام حسین انہاں دی ہمشیرہ علی المرتضیٰ دی بیٹی سیدہ فاطمہ الزہرا دی نور نظر ہے۔ کہنے لگی بھائی پیارے حسین بچہ رو رہا ہے، حلق اندہ خشک ہو رہا ہے پانی دی وجہ تو، یارو جان دے جے نا۔ جدو ماپیاں نو ڈاکٹر کہہ دین اس بچے دا ساڈے کول علاج کوئی نہیں، اس ماپیاں دے دل دی کفیت یا باپ سمجھدا یا عرش والا رب ہی جاندا وے۔ اپنے بچے نو اس طرح اپنے ہتھاں دے اٹھایا، فرمان لگے کوفے والے ہو میرے نال تے تہاڈیاں کوئی ناراضگیاں ہون دیاں، دسو نا اس 6 ماہ دے معصوم بچے دا کی قصور ہے۔ اینی گل کیتی ہے، ایک شکی نے تیر ماریا، آیا سیدھا حضرت علی اکبر حضرت علی اصغر دے حلق چے پیوست ہو جاندا وے، گردن جھک جاندی ہے، تیر کڈیا وے، خون دیاں تتیریاں چل پیندیاں نے۔ امام حسین نے اپنے چلو چے خون پایا، آسماں وال اٹھال کے کہن لگے اللہ حسین دی اے وی قربانی قبول فرما لے۔ اٹھایا اپنے بچے نو،
خیمے دے کونے تے لیا کے رکھ دیتا تے نال فرمان لگے اے بچہ حوض کوثر تو سیراب ہو گیا وے۔ اور امام حسین دے چنڈے دے سائے تلے سیدنا علی المرتضیٰ دے بیٹے ابو بکر آئے، پیارے عمر آئے، پیارے عثمان آئے، امام حسن دے بیٹے ابو بکر آئے، عمر آئے، عثمان آئے، حسین دے بیٹے ابو بکر آئے، عمر آئے، عثمان آئے، 9 سیدنا علی المرتضیٰ دے 3 بیٹے تے 6 انہاں دے پوترے ایسے نے جنہاں دے نام خلافہ ثلاثہ دے نام تے رکھے گئے نے۔ پھر اون آیا، پھر قاسم آیا، پھر محمد آیا، ایک ایک کر کے سارے جامع شہادت نوش کر دے جا رہے نے۔ تے چل دیا امام حسین دا او بیٹا آیا جن دا نام علی اکبر ہے، عمر 18 سال ہے، بھرپور جوانی ہے۔ 18 سال دے سیدنا علی اکبر گھوڑے تے سوار ہوئے تے خیمے دے اندروں سسکیاں دیاں آوازاں برپا ہون لگ پیاں۔ امام حسین دا اے بیٹا جدو انہاں دے مقابلے اندر آیا چلدیاں اے بھی شہید ہو گیا، لاشا زمین تے گر رہا وے۔ امام حسین اگے بڑے اینو اپنے کندھیاں تے اٹھایا تے لیا کے خیمے دے کول لٹا دیتا وے۔ اے او جنگ نہیں کہ ادھروں بھی 1000 تیر چل پیا ادھروں بھی، اے وے داو حل من مبازرن، ایک ادھروں آ رہا ہے تے جمع غفیر ہے، ایک ایک کر کے تے 72 افراد نے ٹوٹل امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال انہاں دے وچوں 71 جامع شہادت نوش کر گئے نے۔ امام حسین صاحب نالوں آخر تے اٹھ دینے، وقت بڑا مختصر ہے، بڑیاں قیمتی لمحات گھڑیاں نے۔ میرے ویر اہل بیت دیاں بیٹیاں تے ظلم، نواسیاں تے ظلم، مصطفیٰ دے اہل بیت دے گھرانیاں تے ظلم کرن والا کوئی ہندو نہیں گیا، کوئی یہودی نہیں، اے اوئی کمینے بدبخت بے ایمان جہنم دے کتے جنہ کلمہ پڑھ کے تے اہل بیت تیر چلائے نے، جنہ وفاواں کیتیاں نے۔ اللہ ذوالجلال نے انہوں نے عزتاں عطا فرما دیتیاں نے کہ جدو 10 محرم الحرام دی رات پئیے تے امام حسین نے چراغ گل کر کے فرمایا ساتھیو حالات جنگ دے بن گئے نے، تواڈے وچوں جیڑا جانا چاہندا چلا جاوے، اندھیرا چھا گیا وے۔ کچھ گھڑیاں تو بعد دوبارہ دیوا جلایا گیا، چراغ روشن کیتا گیا وے، ویکھیا تے سارے دے سارے ہی بیٹھے ہوئے نے۔ اے نی وفادار جڑے مکے نال آئے نے تے جنہ خط لکھ لے کے بلایا، سارے بے وفا، سارے اشکیا، سارے دگا دین والے، سارے دھوکھے دین والے، سارے ابن زیاد دے ساتھی بن گئے نے تے حضرت امام حسین دے خون دے پیاسے بنے ہوئے نے۔ امام حسین کوڑے تے سوار ہوئے نے، سوار ہون لگے تے فرمایا گل وے اے زینب، اے سکینہ، اے شہربانو، ایک جناب انہاں دا بیٹا 11 سال دی عمر جنہوں حضرت علی بن حسین کیا جاندا ہے، جنہاں دا لقب زین العابدین ہے، انہاں نوں بخار بیمار نے۔ فرمایا بیٹا میں جا رہا ہاں تے میرے بعد انہاں ساریاں دیاں حفاظتاں تو ہی کرنیاں نے۔ سواری دے سوار ہون لگے تے بہن زینب اکھاں بار آئیاں نے۔ فرمایا زینب گل اے وے میں شہید ہو جاواں تے میری لاش تے پٹی نہ، روئی نہ، واہ ویلا ماتم نہ کریں، میری لاش تے انج صبر کریں کہ جویں تیرے نانے محمد دی وفات سیدہ فاطمہ نے صبر کیتا سی۔ صابراں دا گھرانہ میں امام حسین قربان جائیے جوان بیٹا شہید ہویا، گود وچ علی اصغر شہید ہویا، اکھاں نہیں روئیاں، واہ ویلا نہیں کیتا، ماتم نہیں کیتا،
ਜ਼ਮੀਨ ਤੇ ਗਿਰੇ ਨਹੀਂ, ਗਸ਼ੀ ਦੇ ਦੌਰੇ ਨਹੀਂ ਜੇ ਪੈ, ਸਾਬਰਾਂ ਦੀ ਜਮਾਤ ਸਬਰ ਕਰਕੇ ਦਿਖਾਇਆ। ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ ਘੋੜੇ ਤੇ ਸਵਾਰ ਹੋ ਕੇ ਮੁਕਾਬਲੇ ਅੰਦਰ ਆਏ ਨੇ। ਇਹ ਜਿਹੜੇ ਲਈਨ ਨੇ ਕੂਫੀ, ਜਿਨ੍ਹਾਂ ਅੰਦਰ ਵਫਾ ਨਾਮ ਦੀ ਚੀਜ਼ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਹ ਸਾਰੇ ਅੱਗੇ ਲਾ ਕੇ ਇੰਜ ਭੱਜਦੇ ਨੇ ਜਿਵੇਂ ਭੇਡਾਂ ਬੱਕਰੀਆਂ ਬਘਿਆੜ ਕੇ ਭੱਜਿਆ ਕਰਦੀਆਂ ਨੇ। ਤੇ ਚੱਲਦਿਆਂ ਚੱਲਦਿਆਂ ਯਕਬਾਰਗੀ ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ ਤੇ ਕਿਤੇ ਨੇਜ਼ਿਆਂ ਦੇ ਵਾਰ ਪੈ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਕਿਤੇ ਇਹਨਾਂ ਤਲਵਾਰਾਂ ਦੇ ਵਾਰ ਕੀਤੇ ਨੇ, ਕਿਤੇ ਤੀਰਾਂ ਦਾ ਇਹਨਾਂ ਮੀਂਹ ਬਰਸਾ ਦਿੱਤਾ ਵੇ। ਚੱਲਦਿਆਂ ਚੱਲਦਿਆਂ ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ ਘੋੜੇ ਤੋਂ ਥੱਲੇ ਗਿਰ ਜਾਂਦੇ ਨੇ। ਗਿਰਦਿਆਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਵੇ ਤੇ ਨਾਲ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਰਜ਼ਨ ਕਜ਼ਾਇਕਾ, ਅੱਲਾ ਮੈਂ ਤੇਰੀ ਰਜ਼ਾ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹਾਂ, ਅੱਲਾ ਤੇਰੇ ਇਮਤਿਹਾਨ ਤੇ ਮੈਂ ਸਬਰ ਕਰਨਾ ਵਾ। ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਾ ਅੰਤਾ ਸੁਬਹਾਨ ਰੱਬੀਅਲ ਆਲਾ। ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ ਜਦੋਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਗਿਰ ਜਾਂਦੇ ਨੇ, 32 ਜ਼ਖਮ ਇਹਨਾਂ ਦੇ ਜਿਸਮ ਦੇ ਉੱਤੇ ਤੀਰਾਂ ਤੇ ਨੇਜ਼ੇ ਆਉਂਦੇ ਨੇ, 34 ਜ਼ਖਮ ਇਹਨਾਂ ਦੇ ਜਿਸਮ ਦੇ ਉੱਤੇ ਤਲਵਾਰਾਂ ਦੇ ਨੇ। ਕੌਣ? ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ ਜਦੋਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਗਿਰਦੇ ਨੇ, ਇੱਕ ਬਦਬਖਤ ਬੇਈਮਾਨ ਅੱਗੇ ਉੱਠ ਕੇ ਵੱਧਦਾ ਵੇ, ਜਿੰਦਾ ਨਾਂ ਸਿਨਾਨ ਬਿਨ ਅਨਸ। ਇਹਨੇ ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ ਦਾ ਸਰ ਤਨ ਤੋਂ ਜੁਦਾ ਕਰਕੇ ਇੱਕ ਥਾਲ ਦੇ ਵਿੱਚ ਰੱਖ ਦਿੱਤਾ ਵੇ, ਤੇ ਇਹ ਸਰ ਜਿਹੜੇ ਸਾਰੇ ਤਣਾਂ ਨਾਲੋਂ ਜੁਦਾ ਕਰ ਦਿੱਤੇ ਗਏ ਨੇ। ਲਾਸ਼ੇ ਤੜ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਅੰਦਰ ਸਰਾਂ ਦਾ ਕਾਫਲਾ ਨੇਜ਼ਿਆਂ ਤੇ ਇਹਨਾਂ ਸਰ ਚਾੜ ਕੇ, ਤੇ ਅੱਗੇ ਅੱਗੇ ਇਹਨਾਂ ਸਵਾਰੀਆਂ ਦੇ ਉੱਤੇ ਅਹਲੇ ਬੈਤ ਦੀਆਂ ਇੱਜ਼ਤ ਮਆਬ ਮਸਤੂਰਾਤ ਇਹਨਾਂ ਦੇ ਬਾਜ਼ੂ ਬੰਨ ਦਿੱਤੇ ਗਏ ਨੇ, ਪੈਰਾਂ 'ਚ ਬੇੜੀਆਂ ਪਾਈਆਂ ਗਈਆਂ। ਕੂਫਾ ਸ਼ਹਿਰ ਵਾਲਾ ਕੇ ਟੁਰ ਪੈਂਦੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਜ਼ੈनुल आबिदीन ਨੇ जिन्हें सदमे ना वेखे या सैयदा ज़ैनब ने वेखे ने, वो सदमा कायनात की किसी दूसरी अख ने नहीं जे वेख्या। सैयदा ज़ैनब ते ज़ैनुल आबिदीन ने अपनी अखां नाल बाप दा सर कटदा वेख्या वे, अपनी अखां दे नाल अली अकबर दे अली असगर दे हलक च तीर लगदा देखिया वे, अपनी अखां दे नाल इन्हां दे सर तड़ तो जुदा हुंदे वेखे ने। फिर जनाब अगे अगे सरां दा काफला वे, पिछे पिछे अहले बैत मस्तूरात अहले अतहार नबी अलैहिस्सलात वस्सलाम दी बेटी दी औलाद नवासियां ने इन्हां दे जनाब कैद करके सवारियां ते सवार करके ते कूफे शहर दे अंदर लिजाया गया वे। ते जाके बैदुल्ला इब्न ज़ियाद दे सामने हज़रत इमाम हुसैन दा सर रखा गया वे। इस बदबख्त ने एक छड़ी पकड़ी है ते इमाम हुसैन दे रुखसारां ते मार के कहंदा कि इहदे हुसन दी कशिश अजे भी बाकी है। हज़रत अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला अन्हु 120 साल की उम्र पाने वाले सहाबी ने, वडेरी उम्र कहन लगे बेईमाना ओए जालम अपने हाथ की छड़ी भरा कर लै, इन्हां होठां दे ना मार, ये होठ ने ये रुखसार ने जिन्हां नूं चुमदिया मैं मुस्तफा नूं तकिया सी। फिर इत्थे ही बस नहीं, कूफे दे अंदरों काफला फिर दमिशक शहर वाल टुर पे आवे। 1000 किलोमीटर पेंड आवे, 1000 मील सफ़र तय करदियां यजीद दे दरबार दे अंदर इब्ने ज़ियाद इहदे कुत्ते मुलाजम शिमर जैसे इब्ने साद जैसे ये उत्थे दरबार अंदर पहुँचते ने। ते जाके यजीद दे सामने जदों सर थाल अंदर पिया पेश किया गया वे, ते बेईमान शिमर कहन लगा अमला और रिकाबी ज़हबं व फिज़्ज़ा, यजीद मेरी झोली सोने ते चांदी नाल भर दे। ते यजीद ने जदों ये गल सुनी मत्थे हथ मारिया, सोच करदा कहंदा अल्लाह तेरी झोली नूं जहन्नम दी अग नाल भर देवे।
ਭਾਈ ਯਜ਼ੀਦ ਅਫਸੋਸ ਕਰਨ ਨਾਲ ਗੱਲਾਂ ਨਹੀਂ ਬਣਨੀਆਂ। ਅਹਿਲੇ ਬੈਤ ਨਾਲ ਜਿਹੜਾ ਉਮਵੀ ਖਾਨਦਾਨ ਦੇ ਦੌਰ ਅੰਦਰ ਜ਼ੁਲਮ ਹੋਇਆ ਯਾਰ, ਉਹਦੀ ਮਿਸਾਲ ਕਾਇਨਾਤ ਅੰਦਰ ਨਹੀਂ ਜੇ। ਕਾਇਨਾਤ ਨੇ ਬੜੇ ਬੜੇ ਜ਼ਾਲਮ ਵੇਖੇ ਹੋਂਦੇ, ਮਗਰ ਇਹੋ ਜਿਹਾ ਬੇਈਮਾਨ ਜਿਹੜੇ ਅਹਿਲੇ ਬੈਤ ਨਵਾਸੇ ਮੁਸਤਫਾ ਤੇ ਜ਼ੁਲਮ ਕਰਨ ਵਾਲੇ ਕਾਇਨਾਤ ਦੀ ਦੂਜੀ ਅੱਖ ਨੇ ਨਹੀਂ ਜੇ ਧੱਕੇ ਹੋਣਗੇ। ਬੜੇ ਬੜੇ ਮਜ਼ਲੂਮ ਆਏ ਨੇ, ਮਜ਼ਲੂਮੇ ਮਦੀਨਾ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਬਿਨ ਅਫਾਨ ਵੀ ਹੈ ਨੇ, ਪਰ ਜਿਹੜਾ ਇਹ ਜ਼ੁਲਮ ਖੁਦ ਬੁਲਾਇਆ ਘਰ ਬੁਲਾ ਕੇ ਬੇਵਫਾਈਆਂ ਕਰਕੇ ਮਹਿਮਾਨ ਬਣਾ ਕੇ ਸੱਦੇ ਆਵੇ ਤੇ ਦੁਸ਼ਮਣ ਬਣ ਕੇ ਉਹਦੇ ਨਾਲ ਜੰਗਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ। ਇਹੋ ਜਿਹਾ ਮੰਜ਼ਰ ਕਾਇਨਾਤ ਨੇ ਨਹੀਂ ਜੇ ਵੇਖਿਆ ਹੋਏਗਾ। ਇਹ ਚੱਲਿਆ ਹਜ਼ਰਤ ਜ਼ੈਨੁਲ ਆਬਦੀਨ ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ ਦਾ ਇਹ ਬੇਟਾ ਵੇ, ਜਿਹਨੇ ਜਦੋਂ ਇਹ ਆਪਣੀ ਅੱਖੀ ਨਾਲ ਸਾਰਾ ਮੰਜ਼ਰ ਦੇਖਿਆ ਆਵੇ, ਸਾਰਾ ਨਕਸ਼ਾ ਆਪਣੀ ਅੱਖੀ ਵੇਖਿਆ ਆਵੇ, ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਦੀ ਹੱਸੇ ਵੀ ਨਹੀਂ, ਮੁਸਕਰਾਏ ਵੀ ਨਹੀਂ, ਸਾਹਮਣੇ ਪਾਣੀ ਠੰਡਾ ਪੇਸ਼ ਹੁੰਦਾ। ਜ਼ੈਨੁਲ ਆਬਦੀਨ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਵਿੱਚੋਂ ਛਮ ਆਂਸੂ ਡੁੱਗਣ ਲੱਗ ਪੈਂਦੇ। ਕੌਣ ਜ਼ੈਨੁਲ ਆਬਦੀਨ? ਹਜ਼ਰਤ ਇਮਾਮੇ ਹੁਸੈਨ ਦਾ ਉਹ ਬੇਟਾ کہ ساری زندگی جڑا پانی ٹھنڈا نہ پیتا کہ میرے باپ نو میسر نہیں آیا اس پانی دی ترس دیا۔ میرا ویر 6 ماہ دا علی اصغر دنیا تو رحلت فرما گیا وے۔ کون زین العابدین فقط چلدے تیزی نال گزرے آوے، 6 ماہ جے نہیں گزرے تے وقت دا یزید بن معاویہ اے بھی اپنے گھر دے اندر ایڑیاں رگڑدا مر گیا وے۔ پھر وہ بھی وقت کائنات نے اپنی اکھی سامنے پھردیاں ویکھیا وے کہ کوفے دے بازار دے اندر ابن زیاد دی لاش پئی ہے۔ لوگ کہنے لگے آ گیا بہت بڑا سپ آیا وے، آ کے عبید اللہ ابن زیاد دے ادھروں نک رانی وڑدا وے، منہ تھانی باہر نکلدا وے، نالے دماغ چ ڈنگ ماردا وے۔ پھر لوگاں نے وہ بھی منظر تکیا وے، او شمر بے ایمان جندے جسم تے کوڑ پی گیا وے، سارے دا سارا جسم کوڑ دے آبلا نال پھٹدا جا رہا وے۔ پھر وقت اندر نے ایسی بھی کروٹ لئی ہے، مختار سقفی اٹھے آوے۔ مختار سقفی کون ہے؟ ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ، انہاں دا لخت جگر بنو ثقیف خاندان نال جندا تعلق ہے، طائف دے علاقے دا محب اہل بیت ہے، جنہ حضرت حسین تے اہل بیت ظلم کیتے نے، پھر چن کے نے واصل جہنم کیتا وے۔ اللہ ذوالجلال دی قسم کائنات اندر یارو انجا منظر تسا نہیں تکیا ہوئے گا۔ کل دیاں ہی گلاں نے ڈس کے شہر دا ایک خاندان سیر کرن واسطے سوات دے دریا اندر گیا، لوگاں ویکھے سیلاب آیا، سارے بے یارو مددگار، ماں بھی نے، بچے بھی نے، ماپے بھی نے، لوگاں وال تک رہنے شاید کہ کوئی ساڑی مدد کرے، پر کوئی انہاں دی مدد واسطے اگے نہیں جے آیا۔ یار 14 دے قریب افراد دریا چے بہ گئے، فوت ہو گئے، انہاں دے جنازے اٹھائے گئے۔ ڈسکا شہر دے اندر کوہرام مچ گیا وے، لوگ کہنے لگے قیامت صغریٰ برپا وے۔ یار اس خاندان دے متعلق ہی خیال ہے کہ جیسے ایکو خاندان دے 72 افراد دے جنازے اٹھے نے۔ ایک باپ دا جوان بیٹا دنیا تو چلا جائے، لوگ کہندے ہیں قیامت صغریٰ برپا ہے، پر امام حسین دے خاندان دے 72 جنازے اٹھائے گئے نکلے کچھ۔ اور پھر ایتھے ہی بس نہیں، تڑ کربلا دے اندر دفن ہوئے نے کہ جنہ دیاں لاشاں دے تے گھوڑے بھی دوڑائے گئے نے، جنہ دے خیمیاں نو اگاں لا کے ساڑیا گیا وے۔ کرول دیو باسیو کیوں جلایا گیا وے خیمیاں نو؟ وجہ کی ہے؟ انتقام دی انتہا وے کہ خیمے اس واسطے جلائے گئے نے کہ جنہ کوفیاں نے امام حسین و خط لکھے نے، انہاں دے خطوط دا ریکارڈ کیتے، اموی حکمرانہ دے ہتھے چڑھ گیا تے ساڑھے کوفیاں دی شامت آ جانی ہے۔ انہاں کوفیاں سوچیا انہیں سارے دے سارے ریکارڈ نو جلایا جائے تاکہ کسی نو پتہ ہی نہ چلے امام حسین نو دعوت دین والا کیڑا ہے، بلان والا کیڑا ہے، تے اج منحرف کیڑا ہویا ہوئے۔ اللہ کے دعا ہے کہ
کہ اللہ سانو سارے نبی دے اہل بیت دا خادم بنائے. اسی حسینی ہاں یزیدی نہیں. قیامت دی صبح تک واسطے نواسہ مصطفیٰ دا مشن جاری و ساری رہدا. ہر وقت طاغوت آن والے وقت دا فرعون نال آن والے وقت دے جلاد عیاش نال ٹکرانا اے حضرت امام حسین دی سنت ہے. اللہ کے دعا ہے کہ اللہ جتھے نبی دے اہل بیت ستے نے اللہ انہاں دی تربت کروڑا رحمتاں دا نزول فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب